جداں اندی زبان کنو محفوظ ہوئے مل لسان ہی و یاد ہی تے اندے ہتھیں کنو محفوظ ہوئے او کو فائدہ ملے مسلمان کو فائدہ دے وے یا رسول اللہ رشتہ دار کو فائدہ دے سکتے ہمسایہ کو فائدہ پہنچا سکتے مسلمان کتھوں تک رہن نبی صحیح فرمائے تیری عقل کم نہیں کریں گے ورنہ تو مسلمان کو فائدہ پہنچا سکتے یا رسول اللہ کیوں ہے کملی والے آقا نے فرمائے تیری زبان کو فائدہ تاں تھی سی تو اندے واسطے دعا مانگ مل لسان ہی اپنی زبان دنال مسلمان واسطے تو دعا مانگ او کو فائدہ ہے او کو نقصان نہیں او کو فائدہ پہنچے حد کو نو فائدہ او کو پہنچا جڑا ہمسایہ ہے او کو حد کو نو فائدہ پہنچا او کو نقصان نہ دے کملی والے آقا نے فرمائے جدان جو تو مسلمان کو فائدہ پہنچاوان دی ارادہ کرے سی خیال کرے سی سوچے سی تے کریم رب دے محبوب نے فرمائے پیچھے رب تیرے ہوتے رحمت چاہ فرمے سی مل لسان ہی و یاد ہی تیری زبان کنو مسلمان کو فائدہ تھیوے تیری ہاتھ کنو ہمسائے کو فائدہ تھیوے اسا ای وجہ کولوں کٹھے تھی ہوں اللہ دے گھارے چاہے بیٹھوں رسول اللہ دے کلمہ پڑھن والے ہوں نبی دے غلام ہوں اسا ایک بے کو کیونکہ اسا سب کنو پہلے مسلمان ایسے سب کنو پہلے اسا آکو چا سبحان اللہ سب کنو پہلے اسا مسلمان ایسے بل ہوں تو بعد مسلمان تو بعد بل اسا نبی دے غلام ایسے بل جنان اسا نبی دے غلام ایسے تا چاہیدہ سا کوئی میں ہے نبی دا غلام کو فائدہ پہنچاوے ایسے جنہیں ویچ رب بھی راضی تھی وے شاہ عرب بھی راضی تھی وے میرے آقا کریم دے غلامہ اسا مسلمان تا الحمدللہ ہے صحیح ہے سے شکر الحمدللہ لیکن میرے آقا کریم دے غلامہ اسا سب کنو پہلے اساڑا رشتہ ہے سبحان اللہ او ساڑے چاچا صحیح ہم اسا انہیں دے واسطے دعا منگل واسطے میں خوش آمد نہیں بیٹھا کریں نا خدا دی قسم او تا بخشے ہوئے لوگان جہاں قرآن دا حافظ ہوئے ایمان نہ نساہاں قرآن دا حافظ ہوئے بل مخلوق خدا کو کھلوا مارا نہ ہوئے میں اے نہیں بیٹھا نبی سیدہ ایک صحابی ہاں توجہ کرائے میرے ای موقع دی نسبت نال نبی سیدہ صحابی ہاں جیلا جو اکثر اوقات نبی سیدہ دربار چرہن رہا تے او دی کوششیں ہوں گی یہ جہی گال کرا نبی سیدہ تبسم فرما میں نبی سیدہ مسکرا میں نبی سیدہ مسکراہٹ تھی وے نبی سیدہ ہونٹا مبارک دوتے لبا دوتے مسکراہٹ آوے نبی سیدہ کھل پومن تبسم فرما میں جرا نبی سیدہ تبسم فرمے سن نبی دے صحابہ کرام کو ان دی کوشش ہوندی ہے یہ جہی ایک ہوندی ہے مذاق بھی ہوندی ہے مذاق بھئی ہوندی ہے مزاح بھئی ہوندی ہے جرا مزاح ہوندے او آلائے نبی سیدہ دربار دے اندر وہ مزاح کرے رہا آخر نبی سیدہ رحمتیں بھریا دریا جوش جایا تے کملی والے آقا نے فرمایا آج کنو بعد ایندہ نہ ہے مدحک النبی نبی کو کھلا مارالا مدحک نبی کو کھلا مارالا معلوم کیا جنہا نبی کو تے نبی دے صحابہ کو کھلواوے تبسم کرواوے گال ای ہو جائی کر رہے جتا وہ کھل پوین معلوم کیا رب کوئی پسند ہے شاہ رب کوئی پسند بال ہوں دے کنو جو پوچھ دے ہن
اے صحابیہ تیرا نام کیا ہے؟ وہ کہا میرا نام مضحک النبی، نبی کو کھلا مانا۔ وہ اماں بابا کیڑا رکھے؟ وہاں کہ اماں بابے دے نام کو کیا کرے سے جہاں نبی رکھے وہ سونا ہے۔ ولا معلوم تھیا جہاں نبی دے صحابہ کو کھلواما نہ ہوئے، نبی کو تبسم کرواما والا ہوئے، اور رب کوئی پسند ہے، رب دے رسول کوئی پسند ہے۔ آنکھو جا سبحان اللہ، گال سمجھ ہمدی بھی ہے۔ اللہ دا پاک قرآن بے نیاز رب دا فرمانے، میرے آقا کریم میں علماء قرآن پڑھو ایمان تازہ تھیے، رسول اللہ دا فرمان پڑھو دل خوش تھیے۔ میرے آقا کریم میں علماء اسا کٹھے تھائے بیٹھے ہیں، رب دا ذکر رسول اللہ دا ذکر مارکا گالے ہیں، اسا ایمان کو تازہ کرائے بیٹھے ہیں، رسول اللہ دا ذکر کرائے بیٹھے ہیں، رسول اللہ دے معجزات دا ذکر کرائے بیٹھے ہیں۔ معجزہ کہ کو آدم، معجزہ آدم جری عقل عاجز ہوئے، عقل تسلیم نہ کریں دی ہوئے، یار میں ہو سکتے میرے آقا کریم دے علماء او عقل تسلیم نہ کریں دی ہوئے، جی میں جو کملی والے آقا علیہ السلام سیدہ معجزہ ہے، ابو جہل ہاتھ پتھریاں کنکریاں چاہ کے آوے، سوال کرے اے محمد صلی اللہ علیہ وسلم اے تدسو میرے ہاتھ کیا ہے؟ نبی صحیح فرمانے میں نساؤ یا تیرے ہاتھ علی چیز نساوے جو میں کون۔ معلوم تھیا نبی سعید سونی نبوت دا اقرار پتھری کریں تے کملی والے آقا دا پیا معجزائے انہیں سرسری طور تے نسیندہ ونیاؤ۔ میرے آقا کریم دے علماء نبی دا ایک غلام ہے، آپ نے فرمائے اے میرے غلاماں وان پیاؤ درخت کھلے، این درخت کو آنکھ اللہ دا نبی سڑینے محمد عربی سڑینے۔ میرے آقا کریم دے علماء جوان دا ونجڑھا درخت کو آنکھنہا، این درخت دا حلاوے مار کے پاڑے سمیت نبی دے دربار چاہاں، بل درخت سکا کائے نہیں، اے نبی دا معجزہ اپنی جات ون لگے، بل صحابائی امیں کھڑے میرے آقا کریم دے پیارے امتیاں، اے نبی دا معجزہ ہے، معجزہ برحق نبی دا۔ کہیں نبی کو رب معجزہ کتنا عطا فرمائیں، کہیں کو کتنا عطا فرمائیں، لیکن تیرے میرے پاک نبی دی ذات بذات خود معجزہ ہے۔ سارکن گھنٹے پیرا دماغنا تک سارے نبی سیدی ذات سارا پا معجزہ ہے۔ میرے آقا کریم دے علماء جن دی ذات خود معجزہ ہوئے، اون ذات دا ذکر کیوں نہ کروں، اون ذات دی شان تے مقام کیوں نہ بلند کروں، اون ذات دا شان پڑھوں سکھوں سنوں، ربی راضی تھیوے مدینے آلہ تاجدار شاہ عرب بھی راضی تھیوے۔ میرے آقا کریم دے علماء سادہ نبی صرف انسان دا نبی نہیں، ارد ذریعہ دا نبی ہے، قطرے قطرے دا نبی ہے، زمین و آسمان والے دا نبی ہے، جن و انس دا نبی ہے، حیوان دا نبی ہے۔ آمد کو سناوا مسجد چباور والا نبی دے سونے ذکر دے چاور والا تے کو لکھ لکھ مبارک ہوئے، نبی دے سونے ذکر جایا بیٹھی، اللہ دی قسم کر کے بیٹھا دا، خدا دی قسم رب بے نیاد فرمی دے جڑا میرے یار دے ذکر دے اندر آویں دے، والخاص طور تے میرے گھر چاویں دے، میں اللہ دی پناہ دے اندر آویں۔ آنکھو جا سبحان، اچھی اچھی آنکھو جا سبحان اللہ۔
جے نبی دے غلام اٹھر دے بیٹھو جڑے گج گج کے آکھو سبحان اللہ. قاری خالد صاحب اللہ دی قسم کر کے بیٹھا دا میں نبی دا غلام تو کر یہ قرآن ہی اللہ تے کو قرآن دی دولت نصیب فرماوے. میں کو قسم رب ذوالجلال دی جن دے قبض قدرت تیری میری جان ہے او رحمت للعالمین دا رب او رحمت للعالمین دا رب نبی ساڑا او رحمت دنیا والے واسطے رحمت زمین والے واسطے رحمت آسمان والے واسطے رحمت چرندے پرندے واسطے رحمت بلکہ میں کیوں نہ آکھاں ساڑا نبی دا او رحمت جنت دے حورے واسطے بھی رحمت. آکسو قاری صاحب ایک کتھو جا گالی بیٹھے کریں گا. چاچا حافظ اللہ بس صاحب میں عرض کیا کریں گا میری کوششیں ہوں گی بلکہ میں 100% ڈرانا قرآن سونا ہے. قرآن جے کو قرآن سونا لگ دے پہ آنکھو جا زبان نال قرآن سونا ہے. اللہ تیرے بچے کو قرآن دے صدقے سونا بناوے. نبی دا غلام ایک جنت جا ہورا بھی نبی دا غلام نبی سید ہوتے نازل تھی مروالا قرآن بول پے. اللہ دا پاک قرآن ہے سورت رحمان آنکھو جا سبحان اللہ. سورت رحمان دے اندر بینیاد رب نے فرمائے محبوبہ کمی والا نبی محمد عربی آمینہ دلالا بدوہا دے لکھرے والا علم نشرہ دے سینے والا یتیمہ دلال پیار کرن والا مسکینہ کو سینے نال لاؤڑ والا دھیری دی عزت ودھاوڑ والا او بنا پاک نبیہ محمد عربیہ لجپال نبیہ آتا صحیح سیر کراما ہورائی تیرے رستے دو تکے نہ بیچن لجپال نبیہ میرے آقا کریم دے علماء نبی صحیح فرمے دن میں جنن میراج والی رات جنت دے اندر گیا تبیر یاد رب العالمین نے فرمائے محبوبہ ہی جہارے واسطے ہورائی بیچا ہاں انہیں دی وانڈ کیتی ون ہنائے کو اپنے امتے دے نامے لئی ون اپنی امت دے آنکھو چا سبحان اللہ اکبر نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی. میرے آقا کریم دے علماء آج نبی دے ذکر دے اندر اے نوجوان بچے بزرگ بڑھے خوشتائے بیٹھے ہو آج نبی دے ذکر دے اندر تو سائیتا خوشتائے بیٹھے ہو جنہاں نبی خوشتی سی رب کریم دے دربار دے اندر عرض کرے سی کریم مولا بندے تیرے ہاں امتی میرے ہاں ذکر تیرا ہی کریں گے ہاں ذکر میرا بھی کریں گے ہاں کریم ربا مہربانی فرما چاہ منت لا چاہ رحمت فرما چاہ بے نیاز رب فرمے سی محبوبہ کیا کھا چانی نبی سے عرض کہتا مولا بندے تیرے کلمہ میرا پڑھ دینا انہیں دی بخشش فرما چاہ کیوں بے نیاز رب فرمے دے او میرا پاک محبوبہ ہو کیوں نبی سے عرض کرے سن مولا میرا ذکر کی تہانے گھر تیڑا نام میرا نبوت میں بھی ہے دیوان والا تو ہمیں موجزات دا ذکر میں رہا موجزے عطا فرماوان والا تم ہمیں بے نیاز ربا مہربانی فرما چاہو میری امت دی بخشش فرما چاہو ایدہ علامن ہو سی رب دا رحمت فرماوان ہو سی تے حضرت پیر باہو صحیح فرمینا آپ فرمینا لوگو دیکھو تا صحیح اینا پاک نبی دا علاوان ہو سی رب دا رحمت رحمت دا دریا الہی اتے ہر دم وگدا تیرا
جے ایک قطرہ بخش مینوں کم بن جائے میرا خس خس جنا قدر نہ میرا اتے صاحب نوں ولی آیا میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھائی سایا میں میرا مرشد اچا اتے اساں اچیاں دے سنگ لائی صدقے جاواں اچیاں تو جنہاں نے نال نبھائی میں عرض کیا کرے گا میرے آقا کریم دے علماء بے نیاز رب نے فرمایا محبوبہ آنکھوں چا سبحان اللہ محبوبہ آؤ کملی والا نبی آؤ محمد عربی لجپال غمخار نبی آؤ آج ہوریں دی وانڈ کی دیوان بے نیاز رب نے فرمائے محبوبہ آؤ انہیں کو نامے لئی وانی جرا نبی نامے لائے رب قرآن دے اندر فرمائے حور مقصورات فی الخیام محبوبہ اپنی امت کو آکھ دے جنت دے اندر ہورا خیمے لئی بیچن تہاڈے واسطے تہاڈے رستے دے آمن دو دیدان لئی بیچن خیمے اتھائی بنائی بیچن آسمی دیہا لئی بیچن جو نبی دا امتی امدہ پہ حور مقصورات فی الخیام خیمے دی جمع خیام رب نے فرمائے محبوبہ تیری امت دی خاطر بیچن ہورا خیمے لئی بیچن دیدہ اڑائی ٹکائی بیچن ساڑھا نامے لگا کہلے امدہ پہ تا میرے آقا کریم دے علماء اے نبی دے امتی دا مقام پتہ محمد عربی خود دا کیا شان ہو سی آمد کو سناونا چاہنا نبی دا معجزے دا ذکر کیا نبی دا مدینہ ہے آنکھوں چا سبحان اللہ مکہ مکہ ہے مدینہ مدینہ ہے مدینہ نبی سیدی آمان دی جا ہے مدینہ نبی سیدی آخری آرام گاہ ہے اللہ مکہ ہی دکھاوی اللہ مدینہ ہی دکھاوی میرے آقا کریم دے علماء جڑے دیکھائے رب انہیں کو ول ول سڑاوے مسجد نبوی چ نماز پڑھاوے آمین آنکھوں چا احسا احسا مدینہ پاک دا شہر کملی والے آقا علیہ السلام سیدی مسجد جے کو مسجد نبوی آدن نبی دی مسجد تے نبی دا مدرسہ او یونیورسٹی جس دے اندر پڑھانا والا نبی پڑھان والے نبی دے صحابہ ابو بکر آیا صدیق اکبر بن گیا عمر آیا فاروق اعظم بن گیا عثمان آیا ذوالنورین بن گیا علی آیا شیر خدا بن گیا بلال کالا آیا نبی دا سونا مؤذن بن گیا وہ قربان ونیا یہ جو یونیورسٹی یہ جا مدرسہ قیامت تک قائم نہیں تھی سکتا جیکوادن اصحاب صفا اے نبی دی یونیورسٹی اصحاب صفا پڑھاون والا نبی پڑھان والے نبی دے صحابہ مولوی کمی پوچھتا صحیح استاد دے سامنے کوئی کتاب ہے جو پڑھاوے یا شاگردوں دے سامنے کوئی کتاب ہے دیکھ کے پڑھیں سبق یاد کریں نہ استاد دے سامنے کتاب ہے نہ شاگرد دے سامنے کتاب ہے رب نے فرمائے محبوبہ کملی والا نبی آؤ کن کتاباں دیکھیں جائیں دیکھنا ہوئے چہرہ مصطفیٰ دیکھے میں رب سبق یاد کروا چھوڑے
چہرہ مصطفیٰ دیکھے میں سبق یاد کروا چھوڑے سا قیامت تک ہی ہو جاؤں مولوی نہیں آ سکتا جڑا ثابت کرے نبی صحیح دے سامنے کتاب ہوئے جے قرآن کتابی شکل دے اندر تھیا تے حضرت عثمان غنی صحیح کوئی مقام تے شان رب عطا فرمایا قرآن کتابی شکل دے اندر نہ ہاں نبی صحیح دین دا درس بیٹھے دے دن صحابہ کرام پکے دے بیٹھے تے نبی دا ایک صحابی جیدنا حضرت ابو ہریرہ اکو رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ عرض کریں دے یا رسول اللہ جرا کوئی توارے کرو سن گھندہ میرا حافظہ کمزور ہے یا رسول اللہ میں کو بھول لیں گے لجپال نبی فرمانے حوال کر حکیم تار کوئی ڈاکٹر تار نفسیاتی ڈاکٹر دوان علاج کرواؤ نبی صحیح اے نہیں فرمایا نبی صحیح فرمائے ابو ہریرہ چادر بچھا کون نبی ہاں ابا تسا لاؤ یا میں کو علا مانڈے ہو آکو چا سبحان اللہ اے عدب دی محفل ہونی ہے نبی دے ذکر دی محفل ہونی ہے لجپال نبی نے فرمائے او میرا ابو ہریرہ چادر بچھا حضرت ابو ہریرہ سیاد میں چادر بچھائیے جلن میں چادر بچھائیے کمری والے آقا دے غلامہ توجہ میرو کری میرو دیکھ نبی صحیح کیا کم کیتے کیا کیتے نے ابو ہریرہ سیاد ظاہری کمری والے آقا دے ہاتھ مبارک خالی ہاں توجہ فرماوی میرے آقا کریم دے علامہ حضرت ابو ہریرہ سیاد نبی صحیح دو بک بھریں دے آئین میری چادر بک بھریں دے آئین میری چادر دے اندر جنان آپ نے فرمائے ابو ہریرہ چادر کٹھی کر میں چادر کٹھی کی تھی نبی صحیح فرمائے اپنے جسم تے مار چاہ حضرت ابو ہریرہ سیاد میں کو قسم ہوں رب ذوالجلال دی جلال دا نبی صحیح چادر چاہتا فرمائے میرا حافظہ 3 گنا بڑھ گئے سب شاہ میں کو یاد ہے یہ پچھلا ہاں سارا سبق یا نبی صحیح الوان ہاں منہ تو کچھ الفاظ بولن ہاں بے نیاز رب دی کرم نوازی ہے چادر دا کمال ہاں نبی صحیح دے بک بھران دا کمال ہاں رحمت واس پئیے آو فرمیدن میں کو اتنا یاد تھی وینا ہاں اتنا یاد تھی وینا دنیا حیران رہا کئی ہزارہ لکھا حدیثہ دا حافظ ہے حضرت ابو ہریرہ پاک اتھاؤں کے پوچھنا کیتا گیا ابو ہریرہ تیرا کمال ہے آدھے میرا کمال نہیں محمد عربی دے سونے ہتھاں دا کمال ہے ظاہر تا ہاتھ خالی ہاں لیکن باطنی رب دی رحمت ساری نہیں ہے میرے آقا کریم دے علامہ گال بڑی لمبی ہو ویسی ابو ہریرہ صحیح بیٹھے مسجد نبوی آقو چا سبحان اللہ نبی دا صحابی ہے آدھے اچانک یکا یک ہوا چلیے نبی صحیح دین دا دس بیٹھے دینے ہن نبی صحیح دین دا سبق بیٹھے پڑھے نے ہن آکو چا سبحان اللہ میں آگیا پڑھاون والا مصطفیٰ ہوئے پڑھان والے نبی دے صحابہ ہوئن اے نبی دے صحابہ دی تعداد کتنا ہے یہ پتہ ہی وے یہ پتہ ہی وے نبی دے صحابہ دی تعداد کتنا ہے 1,24,000 کم و پیش نبی دے صحابہ دی تعداد جتنا نبی ہاں 1,24,000 کم و پیش اتنا نبی دے صحابہ دی تعداد میرے آقا کریم دے علماء نبی صحیح دے صحابہ بیٹھن ہوا چلیے نبی صحیح کو پسینہ آیا ہویا ہے قربان ونیا کو چا سبحان اللہ نبی صحیح کو پسینہ آیا ہویا ہے تے ہوا چلی ہے جلن ہوا چلی ہے نبی صحیح دے جسم کو چم دی ہوئی زیارتاں کریں دی ہوئی ویندی پئی
نبی دے صحابہ کرام بیٹھن تھے یہ ہوا چلنی ہے نبی صحیح دے جسم مبارک جسم اطہر کو چمدی ہوئی ویندی پئی ہے جتھوں تک ویندی پئی ہے علاقہ معطر ہے خوشبو ہے علاقے دے اندر لوگ رہندے پنا تے خوشبو دے ہلکار قربان ونیا نبی دے صحابہ تو جڑے نبی دے دربار دے اندر بہ کے یہ سارا کچھ ملاحظہ فرمیندے ہن وہ قربان ونیا ایک کھڑا ہا جنگل دے اندر شکاری ہا جے کو تسا سا وہ مارنا لا چوڑا دے ہیں اندی سنگت بھی ہے آپ بھی ہا شکار ودا کرنا ہا رب ہی دا سیت کھولے بد مذہب ہا چوڑا ہا جنگل دے اندر شکار ودا کرنا ہے جلن ایا خوشبو نبی صحیح دے سونے جسم اطہر کو ہوا چمدی ہوئی گن گئی ہے این چوڑے دا دماغ دیوتے خوشبو جلن گئی ہے دل خیال کیتے وہ یارو بازار دے اندر آج تونی بیندہ رہ گیا یہ جی خوشبو میں آج تک نہ ڈٹھیے نہ سنی ہے توجہ ہے یہ جائیں خوشبو میں آج تک نہ سنی ہے نہ میں سنگی ہے نہ میں ڈٹھی ہے نہ میں خریدی ہے نہ بازار چمنی ہے ہی دا پتہ تا کراواں ایک خوشبو سونی خوشبو کڈو پیان دی ہے میرے آقا کریم دے غلامہ یہ کیا کیتی کھڑا ہا شکار ماری کھڑا ہا بوہ کو ماری کھڑا ہا زندہ کی ہائی لیکن موئی ہوئی نائی اپنا شکار کی تھی کھڑا ہا اچانک کھولیس بولی کھول کے ایک کپڑا کھول کے یہ کیا کم کیتے بوہ کو چاہ کے اپنی باہنال بادھو تو رسی چاوا لئیس اے رسی والا کے کتو کپڑا چاڑی تیس توجہ فرماؤں اے نبی دے موجزے کو سناوان لگا نبی دا سونا موجزہ سناوان لگا نبی صحیح دے سونے غلامہ نبی صحیح مسجد نبوی دے اندر صحابہ کرام مسجد نبوی دے اندر جدانے بوہ کو قید کر کے لکا کے تجھے آج پتہ کرنا اے خوشبو کی ڈو پیندی ہے آئے جس وقت ٹردہ اے ہون مونڈ ودا گلے لے جو کتھا ہے خوشبو دا مونڈ گلے گے مدینہ پاک دے اندر آ گئے جنہاں مدینہ پاک دے وچوں گزر جائیں گلے وچوں اندان دا مسجد نبوی دے اندر آ گئے نبی دے صحابہ کرام دا جمع غفیر ہاؤ میرے آقا کریم دے علامہ پچھوں آئے تے کھڑے آدھے مونڈ تا ای ہوئے خوشبو دا مرکز تا ای تھائیے ایدہ پتہ تا کراؤ میرے آقا کریم دے علامہ ای الفاظ بولن لجپال نبی مسکرا پن ہاتھا چوڑا ہاتھا بد مذہب ہاتھا گوہی مرنا لیکن آ نبی دے دربار چ گئے نبی صحیح فرمانے ہاں او چوڑے آؤ تو بد مذہب تیرا کیا تعلق ہے آوان دا نا توجہ کری نبی دے غلامہ نبی صحیح میں شہادت علی عمر دا اشارہ فرمائے نبی صحیح دا اشارہ فرمانا ہاں این جوان دا اڑ کے نبی دے قدمے دے وچ آوان ہاں آئے کمری والے آقا علیہ السلام صحیح نے اپنے ہاتھ مبارک دینار ہی کو سہارا دیتے نے اٹھی کل توجہ میرے آقا کریم دے غلامہ اللہ واسطے گالی آخرین لمحے آخرین نبی دے معجزے دا ذکر پیا چینے نبی صحیح فرمائے آمن والا اے ترسا کیا آکھنا چاہنے عرض کریں نے اے محمد لوگوں کو پاگل بنایا ہو یہی لوگ تیرے گرویدہ ہیں جے کر سچا نبی تے میں تیرے کو سوال کرنا سچا نبی تے ایمیں کھوجس
انہیں کھول کے کپڑے کو رسی کھولیس بوہ کو چاہ کے نبی دے اگو سٹیس توجہ کریں میرے آقا کریم دے علماء میں ای حدیث پاک دا ذمہ وارا حضرت امام بہقی علیہ الرحمہ سے انہیں لکھے جلن نبی دے اگو سٹیس آدھے اے محمد ایک بوہ تیری نبوت دی گواہی دے ایک گوہ تواری نبوت دی گواہی دے وے نبی صحیح فرماویں ہاں ایک جنگل دا حیوان ہے پکر تو وہی ہی کو کیا پتا جو میں نبی آؤں نا نبی صحیح نہیں کیا نبی صحیح فرمائے بس آدھے نا اے زور دا بولے اے تیرے سارے کلمہ پڑھنے والے غلام سنن نبی صحیح فرمائے بس نا اے عربی بولے نبی صحیح فرمائے بس آدھے سونا بس کملی والے آقا علیہ السلام سیدے پیارے محبوب دے غلاماؤ میں کو قسم رب ذوالجلال دی چوڑے داوی عقیدائی ہوا جہاں نبی ہوں دے صرف انسان دا نبی نہیں ہوں دا بلکہ او حیوان دا نبی ہوں دے جنگل دے جانور دا نبی ہوں دے نبی صحیح اے نہیں آکھا گوہ بول کملی والے آقا نے اشارہ فرمائے نبی سیدہ اشارہ فرما مرہا بہدا علام مرہا رب دے دربار دے اندر آج کی تھی کریم ربا پکڑا لغیر پر اے تیرا محبوب واللیل دے ظلف والا نبی مازاب دی قدر والی اکھ والا نبی علم نشرہ دے سینے والا نبی یاسین دے سحر والا نبی وما ینطق عن الہوا دی سوہی زبان والا نبی جہندے صدقے بے نیاز رب نے 4 قسمہ چاہیں تے وال آکھس انسان کو سونا بڑھائیں آکسو کتھا لکھا کرے کاری صاحب مایا کے پہلی قسم ہے والتین دوسری قسم ہے والزیتون تیسری قسم ہے وطور سین چوتھی قسم ہے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ وال پنجویں نمبر تے رب نے فرمائے محبوبہ انہیں 4 قسمیں دی میں کیوں چاہتے نہیں میں کوئی چڑیاں لگ سبحان اللہ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ محبوبہ 4 قسمہ پہنچا کے میں رب پیادہ انسان کو سونا بنائیں انسان کو سونا بنائیں میرے آقا کریم دے علماء تیرا میرا منہ نہیں منہ والے دا منہ ہے جیدہ منہ ہوئے ہوں سونے دی بڑی سنوے رب بھی ہوں دی منے دے کائنات بنائیے سے ہوں دے صدقے تے جنگل دے جانوری جان دن ہوں نبی کو محبوب دے علماء تے کو لکھ لکھ مبارک ہوئے او نبی رب عطا فرمائے جڑا لمے ابھیا جندائی نبی ہے 50 پواڈا جندائی نبی ہے زمین آلی جندائی نبی ہے آسمان والی دا نبی ہے بلکہ میں کیوں نہ آکھا جتوں تک خدا دی خدای ہے اتوں تک میرے مٹھے مصطفیٰ دی مصطفی ہے رخ مصطفیٰ جلوے جلائے عرشان تے چل تارے بنے رحمان جو شہر لکھے قرآن دے پارے بنے رحمان جو شہر لکھے قرآن دے پارے بنے رخ مصطفیٰ جلوے جلائے عرشان تے چن تارے بنے رحمان جو شہر لکھے قرآن دے پارے سبحان اللہ آخری گال تے میرے آقا کریم دے علماء
نبی صحیح دا اشارہ فرماون وہ دا عرض کرا اللہ مہربانی فرماؤ میں کو زبان عطا فرماؤ تیرے یار دے دربار وچ میں بولا رب زبان عطا فرمائیے آواز لب پئیے زبان چل پئیے ایندا زبان چولن ہا پہلی گواہی دیون ہا مسلمانوں نبی دے غلاموں توجہ فرما ہے ای جوان جس وقت اشارہ کی آقا جا سبحان اللہ میرے آقا کریم نے علامہ لجپال نبی جو اشارہ فرمائے زبان بہت ہوتے ہی ہو الفاظ ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اور میں کو پکڑ کے آمن والا تے کو نہیں پتا ای ہوتا نبی ہے ای ہوتا نبیان دا نبی ہے ای ہوتا اللہ دائی نبی بلا بولی کیویں ہے زور دا بولیے سارے صحابہ سنیے عربی بولی ہے اپنی بولی دے اندر نہیں جران سنیے جوان سنیے بہدا شکار کر کے آمن والا جنان جوان سنے پیرے تلو زمین نکتیے ڈٹھے نبی دے قدمے آدھے یا رسول اللہ بیمان تھی کے نہ مرا اور کلمہ ہی پڑھا چاہ غلامی بنا چاہ جنان کلمہ پڑھیے نبی صحیح فرمائے ہونے میں کر ایمیں کر ہی وہ کو پکڑ کے جنگل جی چھوڑاؤ اللہ دی قسم میں پڑھے کتاب دے اندر وہ رو پئیے نبی صحیح فرمائے کیوں رو دی نبی کو پتہ کوئی نہ نبی کو پتہ ہاں پر نبی صحیح ظاہر نہ فرما میں نہ تے کو میں کو پتہ کیوں چلے نبی صحیح فرمائے کیوں رو دی عرض کریں گے مولا رب دے دربار دے اندر عرض کریں گے مولا مسے مسے نصیب جاگے چہرہ مصطفیٰ دیکھا نصیب تھائے مہربانی فرماؤ چاہ منت لو چاہ بے نیاد ربا اپنے یار کو آکھو تھوڑا جیا لازا اپنا دیدار تک کرنے میں انہیں دادر فرمائے میرے پکڑا والے کو من چھوڑا میں تے ہنائے دے دیدار دیا شکا اللہ دی قسم لکھنا لا دے انہیں سر چئی بیٹھئے نبی دے چہرے انور تو دید نہیں ہٹینی معلوم تھیا جنگل دا حیوانی نبی دے دیکھن کنو قربان تے او نبی کیڑا نبی ہے او نبی ہے جڑے نبی جڑے محمد عربی دے بارک رب نے فرمائے لوگو قد جاءکم من اللہ لوگو تحقیق آیا میں اللہ دے طرفوں تواڈے کولو نور سبحان اللہ نور تو میرات کتاب نہیں کتاب دا ذکر علیحدہ کھڑے و کتاب مبین معلوم تھیا نور آیا نور والا گھن کے کتاب آیا تے رب نے فرمایا و کتاب مبین لوگوں اے نور آئے تہید صدقے رب تو کو کتاب روشن کتاب عطا فرمائی معلوم تھیا نبی آیا قرآن ملا ہی دے صدقے رب رحمان ملا ہی دے صدقے تیکو میں کو ایمان ملا ہی دے صدقے آقو چا سبحان اللہ صحیح تمہاری میری حاضری قبول فرماوے سونہا لجپال نبی دی آمد دے سکل دے صدقے اللہ صحیح اساڑے انہیں بھرامیں دی سونی کاوش کو کوشش کو اللہ قبول فرماوے آمین ثم آمین وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین